امریکی صدر ڈونلڈ ٹرمپ اہم ترین دورے تے، دو روزہ اوہناں دا دورہ اے، بیجنگ پہنچ گئے نیں اور اوتھے اوہناں دی چین دے صدر نال ملاقات ہونی اے۔ بہت ای اہم دورہ اے۔ تقریباً 2017 دے بعد امریکی صدر ڈونلڈ ٹرمپ جیہڑا اے اوہ چین دے دورے تے پہنچے نیں۔ ٹرمپ نے اس دورے تے روانہ ہون توں پہلے جیہڑا اک واری فیر سخت دھمکی دیندے ہوئے ایران نوں ایہہ کہیا اے کہ جے تہران جنگ دے خاتمے تے جوہری پروگرام نال متعلق امریکی شرائط قبول نہیں کرے گا تے امریکہ اپنا کم فیر مکمل کرے گا۔ واشنگٹن وچ چین روانگی توں پہلاں میڈیا نال گل بات کردے ہوئے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا ایہہ کہنا سی کہ جے کوئی کہوے کہ ایران نوں جوہری ہتھیار رکھن دی اجازت دینی چاہیدی اے تے اوہ فیر وڈا ای کوئی بیوقوف بندہ ہووے گا۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ امریکہ کسے وی حال وچ ایران نوں ایٹمی ہتھیار حاصل کرن نہیں دے گا تے ایہہ واشنگٹن دی پہلی ترجیح اے۔ صدر ٹرمپ نے کہیا کہ جے امریکہ ایران نال اک چنگی ڈیل چاہندا اے تے اوہنوں یقین اے کہ ایسا معاہدہ دوواں ممالک لئی فائدہ مند ہوئے گا۔ پر اوہناں نے ایہہ وی خبردار کیتا کہ ایران دے خلاف جیت ساڈی ہوئے گی، چاہے پرامن طریقے نال ہووے یا کسے ہور طریقے نال۔ امریکی صدر نے ایہہ وی کہیا کہ جے ایران امریکی شرائط قبول نہیں کرے گا تاں امریکہ اپنی کارروائی فیر مکمل کرے گا۔ اوہناں نے ایہہ آکھیا کہ ایران یا تاں صحیح فیصلہ کرے یا فیر اسی اپنا کم جیہڑا اے اوہ پورا کراں گے۔ ٹرمپ نے ایران ولوں بھیجے گئے جیہڑے حالیہ تجاویز سن، اوہناں نوں تہانوں پتہ اے کہ مکمل طور تے ناقابل قبول قرار دیندے ہوئے ایہہ آکھیا سی کہ تہران پہلے ایہہ گل من رہیا سی کہ اوہ کدے وی جوہری ہتھیار نہیں بنائے گا، پر بعد وچ جیہڑا اے ملے پیغام اوہدے برعکس سن۔ امریکی صدر ٹرمپ نے ایہہ کہیا کہ ایران نال مذاکرات صرف اوسے صورت وچ ای اگے ودھن گے جدوں معاہدہ جیہڑا اے اوہ امریکہ دے مفاد وچ ہووے گا۔ اوہناں دے مطابق ایران دے فوجی ڈھانچے نوں نقصان پہنچیا اے تے بندرگاہواں دی وی ناکہ بندی 100% مؤثر اے۔ اوہناں واضح کیتا کہ امریکہ نوں ایران نال نمٹن لئی چینی صدر یا کسے ہور بیرونی مدد دی ضرورت نہیں تے ایران نوں جوہری ہتھیار حاصل کرن توں روکنا سب توں وڈی ترجیح اے۔ صدر ٹرمپ دا ایہہ کہنا سی کہ چین دے دورے دے دوران چینی صدر شی جن پنگ نال ایران دی جنگ تے خطے دی صورتحال اتے تفصیلی گل بات ہوئے گی، پر ایران دے معاملے وچ امریکہ نوں چین دی مدد دی ضرورت نہیں۔ اوہناں نے آکھیا کہ اسی ایران دے خلاف اک نہ اک طریقے نال کامیاب ہو جاواں گے، چاہے پرامن طریقے نال ہووے یا کسے ہور انداز وچ۔ امریکی صدر ٹرمپ نے آکھیا کہ ہرمز دی ناکہ بندی نے عالمی سطح اتے جیہڑا اے اوہ بہت ای وڈا جیہڑا اے اوہ اثر پایا۔ ٹرمپ نے پاکستان دے کردار نوں وی کھل کے سراہیا تے آکھیا کہ پاکستان نے مذاکراتی عمل وچ بہت ای شاندار کردار ادا کیتا اے۔ اوہناں نے جیہڑا اے وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل سید عاصم منیر نوں شاندار شخصیات جیہڑا اوہ قرار دتا اور ایہہ کہیا کہ پاکستان دی ثالثی دیاں کوششاں بہترین رہیاں۔ امریکی صدر نے اپنے چین دے دورے دے حوالے نال امید ظاہر کیتی اے کہ اس دے مثبت نتائج سامنے آن گے۔ چین نے اس دوران پاکستان توں ایہہ مطالبہ کیتا اے کہ اوہ ایران تے امریکہ دے درمیان جیہڑی جاری کشیدگی اے، اوہنوں گھٹان تے آبنائے ہرمز نوں دوبارہ کھولن دے جیہڑے اپنے ثالثی دے کوششاں نیں، اوہناں نوں مزید تیز کرے۔ چینی خبر رساں ایجنسی دے مطابق چین دے وزیر خارجہ وانگ ای نے اپنے پاکستانی ہم منصب اسحاق ڈار نال ٹیلیفونک گفتگو کیتی اور جیہدے وچ خطے دی صورتحال، ایران امریکہ کشیدگی تے جنگ بندی نال جیہڑا اے، اس سارے معاملے دے اتے اوہناں دی گل بات ہوئی۔ رپورٹ دے مطابق اسحاق ڈار نے چینی وزیر خارجہ نوں ایران تے امریکہ دے درمیان حالیہ جیہڑے ثالثی دے کوششاں نیں، اوہدے بارے چ آگاہ کیتا تے پاکستان دے سفارتی دے کوششاں چ چین دی حمایت دا شکریہ وی ادا کیتا۔ اوہناں نے امید ظاہر کیتی کہ دوویں ممالک جیہڑا خطے وچ امن تے استحکام لئی ہور مزید اپنے اک دوجے دے قریب آ کے جیہڑا اوہ تعاون اک دوجے نال جاری رکھن گے۔ چینی وزیر خارجہ وانگ ای نے پاکستان دی جانب توں مذاکرات وچ سہولت کاری تے عارضی جنگ بندی وچ توسیع دیاں کوششاں نوں سراہیا تے آکھیا کہ اسلام آباد نوں خطے وچ امن بحال کرن لئی اپنا کردار جاری رکھنا چاہیدا اے۔ نیوز ایجنسی دے مطابق وانگ ای نے اس گل اتے وی زور دتا کہ چین پاکستان دیاں ثالثی دیاں کوششاں دی مکمل حمایت جاری رکھے گا تے خود وی خطے وچ امن قائم کرن تے کشیدگی گھٹان لئی اپنا کردار ادا کردا رہوے گا۔ رپورٹ وچ ایہہ وی دسیا گیا کہ آبنائے ہرمز دی بندش دی وجہ توں عالمی تجارت تے تیل دی ترسیل شدید متاثر ہوئی اے، جدوں کہ کئی ممالک اس اہم بحری رستے نوں دوبارہ کھلوان لئی سفارتی دیاں کوششاں وچ مصروف نیں۔ ایران دے وزارت خارجہ دے ترجمان نیں اسماعیل بقائی، اوہناں نے اس معاملے تے گل کردے ہوئے کہیا کہ ایران دیاں مسلح افواج ہر ممکن صورتحال دا مقابلہ کرن لئی مکمل طور تے تیار نیں تے ایران دے خلاف دشمنی کرن والے نوں سخت سزا دتی جائے گی۔ سوشل میڈیا پوسٹ وچ جیہڑا اے اوہناں دا ایہہ کہنا سی کہ جی دنیا نوں بربریت، تسلط تے جارحیت دے خلاف ایران دے حق وچ آواز بلند کرنی چاہیدی اے، ورنہ طاقتور جتنے وی ممالک نیں، اوہ دنیا نوں لاقانونیت تے محکومی دے پاسے جیہڑا ہے اوہ دھکیل دین گے۔ اسماعیل بقائی نے امریکہ تے اسرائیل اتے الزام لاؤندے آکھیا کہ 28 فروری نوں ایران اتے مسلط کیتی گئی جیہڑی جنگ ہے، اوہ صرف زمینی یا وسائل لئی نہیں، بلکہ ایہہ فیصلہ کرن دی کوشش ہے کہ مستقبل وچ اچھائی تے برائی دے معیار کیہڑے ہون گے۔ انہاں نے دعویٰ کیتا کہ ایران اتے حملہ کرن والے بین الاقوامی قوانین دی خلاف ورزی اتے فخر کردے نیں تے پرامن ایرانی عوام نوں نشانہ بنا رہے نیں۔ انہاں دے مطابق حملہ آور طاقتاں شہری مقامات، حتیٰ کہ خواتین دے سپورٹس ہالز اتے وی میزائل حملے کر کے اپنی طاقت دا مظاہرہ کر رہے نیں۔ ترجمان دے مطابق دوسری طرف ایرانی عوام تے افواج ہر ممکن حد تک جیہڑا ہے اوہ بے گناہ جاناں نوں بچان دی کوشش کر رہیاں نیں۔ انہاں نے ایہہ وی آکھیا کہ موجودہ صورتحال جھوٹ پھیلان والیاں تے اپنے وطن دا دفاع کرن والیاں دے درمیان جنگ ہے تے ایسے وقت وچ خاموش رہنا وی برائی دا ساتھ دین دے مترادف ہے۔ انہاں نے کہیا کہ ایرانی وزیر خارجہ عباس عراقچی جلد بھارت دا دورہ کرن گے، جتھے اوہ برکس سربراہی اجلاس وچ شرکت کرن گے۔ ایران دی جانب توں ایہہ سخت بیانات ایسے وقت وچ سامنے آئے نیں جدوں خطے وچ کشیدگی مسلسل ودھ رہی ہے تے امریکہ، اسرائیل تے ایران دے درمیان سفارتی تے عسکری تناؤ جیہڑا ہے اوہ عالمی توجہ دا مرکز بن چکیا ہے۔ ایران دے چین وچ تعینات سفیر نے گل کیتی اور انہاں نے آکھیا کہ بیجنگ صرف اقتصادی شراکت دار نہیں، بلکہ بیرونی دباؤ دے مقابلے وچ تہران دے سیاسی تے جیہڑا ہے سیاسی توازن دا حصہ ہے۔ چین امریکہ تے ایران دے درمیان کشیدگی گھٹان وچ اہم کردار ادا کر سکدا ہے۔ ایہہ بیان امریکہ تے چین دے درمیان جیہڑے ودھدے ہوئے سفارتی سرگرمیاں نیں، کیونکہ ڈونلڈ ٹرمپ جیہڑا اوہ چین دے دورے تے نیں، اس دوران سامنے آئے۔ چین وچ تعینات ایران دے سفیر عبدالرضا رحمانی فضلی نے سرکاری خبر رساں ادارے ارنا نوں دتے گئے انٹرویو وچ آکھیا کہ چین ایران لئی صرف اک اقتصادی شراکت دار یا توانائی دا خریدار نہیں، بلکہ بیرونی دباؤ تے خطرات دے مقابلے وچ سیاسی توازن دا اہم حصہ ہے۔ امریکی نشریاتی ادارے CNN دے مطابق انہاں نے ایہہ بیان ایران دے وزیر خارجہ عباس عراقچی دے دورہ چین توں بعد دتا، جو ایسے وقت وچ ہویا جدوں امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے بیجنگ دے دورے دی تیاری جاری سی۔ ایرانی سفیر دے مطابق عراقچی دا دورہ اس گل دی علامت ہے کہ ایران حالیہ تنازعہ توں بعد اپنے سفارتی پوزیشن نوں دوبارہ ترتیب دین دی کوشش کر رہیا ہے تے صرف فوجی یا وقتی رد عمل تے انحصار نہیں کر رہیا۔ انہاں نے ایہہ وی کہیا کہ ایران جنگ دے بعد والے مرحلے وچ اپنی سفارتی حکمت عملی نوں مستقل شراکت داریاں دے ذریعے نویں جیہڑا ہے اوہ شکل دین دی کوشش کر رہیا ہے، جدوں کہ چین نے اس بحران نوں دباؤ دے طور تے نہیں، بلکہ علاقائی جنگ روکن تے استحکام قائم رکھن دے تناظر وچ ویکھیا ہے۔ ایرانی سفیر دا ایہہ کہنا سی کہ اگرچہ چین نوں امریکہ تے ایران دے درمیان ممکنہ ثالث دے طور تے ویکھیا جاندا ہے، پر ثالثی ایران تے دباؤ پاون دا ذریعہ نہیں بننی چاہیدی۔ انہاں نے ایہہ وی گل کیتی کہ آبنائے ہرمز وچ ایران دے سیکیورٹی اقدامات دفاعی نوعیت دے نیں تے انہاں نوں تجارتی سرگرمیاں دے خلاف نہیں سمجھنا چاہیدا۔ انہاں نے ایکس تے اپنے بیان وچ ایہہ لکھیا کہ ایران نے چین دے درمیان تعلقات جو دو ممالک نیں، انہاں دے قدیم تہذیباں نال وابستہ نیں، جنہاں دی گہری ثقافت تے مضبوط روابط نے خطے وچ سلامتی، امن تے مشترکہ ترقی دے خواہاں نیں۔ دوواں ممالک امریکہ دے دباؤ دے ذریعے بیجنگ دے تہران بارے موقف نوں تبدیل کرن دی صلاحیت توں جیہڑا ہے اوہ، ایہہ جیہڑا ساڈے تعلقات نیں کتھے بہت ہی زیادہ مضبوط نیں اس سارے معاملے توں۔ اچھا، دوجے پاسے، کیونکہ پاکستان سفارتکاری دی کوشش کر رہیا ہے، اسرائیل اور اسرائیلی جتنے وی ایجنٹ نیں، چاہے اوہ بھارت ہووے یا جتنے وی ممالک ہون، انہاں دی اک کوشش ہے کہ جیہڑی مؤثر سفارتکاری ہے، اوہدے خلاف جیہڑا ہے اوہ پراپیگنڈا مہم ہن متحرک ہو گئی ہے۔ امریکہ ایران تنازعہ وچ پاکستان دی اصولی سفارتکاری نے بھارت اسرائیل گٹھ جوڑ نوں اضطراب وچ پا دتا ہے تے مئی 2025 وچ پاک بھارت کشیدگی جیہڑی ہوئی ہے، اوہدے وچ کامیابی دے بعد پاکستان نے خطے وچ اپنے ودھدے اثر و رسوخ نوں مؤثر انداز وچ استعمال کیتا ہے۔ اقوام متحدہ تے OIC سمیت علاقائی تے عالمی فورمز نے پاکستان دی فعال ثالثی دے کردار نوں نہ صرف تسلیم کیتا ہے، بلکہ پاکستان دے فلسطین تے موقف تے ودھدے سفارتی کردار نے اسرائیل تے بھارت نوں وی جیہڑا ہے اوہ زیادہ تحفظات نیں۔ ایہہ جیہڑا یہود و ہنود دا پروپیگنڈا ہے، مشینری ہے، پاکستان دے مثبت کردار نوں کمزور کرن لئی منظم میڈیا مہمات دا سہارا لین لگ پئی ہے۔ اسرائیلی وزیر اعظم نیتن یاہو نے امریکی میڈیا تے پاکستان دے خلاف بے بنیاد تے گمراہ کن الزام لائے نیں تے پاکستان اسرائیل دے خلاف جیہڑا ہے اوہ بوٹ فارمز دے ذریعے امریکی اکاؤنٹس توں ٹویٹس کروا رہے۔ نیتن یاہو نے CBS دے پلیٹ فارم دا استعمال کردے ہوئے امریکہ اسرائیل تعلقات وچ کشیدگی دا الزام وی پاکستان اتے عائد کیتا ہے۔ امریکی محکمہ دفاع دے اک اعلیٰ اہلکار دے مطابق ایران نال جاری تنازعہ تے ہن تک تقریباً 29 ارب ڈالر خرچ ہو چکے نیں، جیہڑا کہ کانگریس نوں پہلے دتے گئے 25 ارب ڈالر دے تخمینے توں بہت ہی ودھ نیں۔ پینٹاگون دا کہنا ہے کہ ایہہ اعداد و شمار حتمی نہیں، کیونکہ مشرق وسطیٰ وچ امریکی فوجی تنصیبات نوں پہنچایا گیا جیہڑا نقصان ہے تے جیہڑے باقی اخراجات نیں، اوہ مکمل طور تے اس خرچے چ فی الحال شامل نہیں کیتے گئے۔ برطانوی خبر رساں ادارے رائٹرز دے مطابق امریکی محکمہ دفاع دے اک سینئر اہلکار نے کانگریس نوں دسیا ہے کہ ایران نال جاری جنگ تے ہن تک کل لاگت تقریباً 29 ارب ڈالر تک پہنچ چکی ہے اور ایہہ اضافہ پچھلے مہینے دے دتے گئے 25 ارب ڈالر دے تخمینے توں 4 ارب ڈالر ودھ ہے۔ پینٹاگون دے قائم مقام مالی امور دے نگران نے امریکی قانون سازاں نوں دسیا ہے کہ اس نویں تخمینے وچ فوجی ساز و سامان دی مرمت، دوبارہ تیاری تے جاری آپریشنل اخراجات ایہدے وچ شامل نیں۔ انہاں دے مطابق متعلقہ ٹیماں جیہڑا مسلسل ایہہ اخراجات دا جائزہ لے رہیاں نیں تے اعداد و شمار نوں اپڈیٹ کیتا جا رہیا ہے۔ پینٹاگون دے مطابق 29 ارب ڈالر دا ایہہ تخمینہ حتمی نہیں، کیونکہ مشرق وسطیٰ وچ امریکی فوجی تنصیبات توں پہنچا گیا جیہڑا نقصان ہے، اوہ مکمل طور تے ایہدے شامل نہیں کیتے گئے اور ذرائع دے مطابق اصل لاگت ایہدے توں بہت ہی ودھ ہو سکدی ہے۔ اور رپورٹ وچ ایہہ وی دسیا گیا کہ جنگ دے ابتدائی دناں وچ جیہڑا ہے اس تے بھاری اخراجات سامنے آئے سن، جنہاں وچ پہلے 6 دن دے دوران 11.3 ارب ڈالر دے اخراجات جیہڑے اوہدا اندازہ لایا گیا سی۔ ایہہ سارا معاملہ چل رہیا ہے۔